السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام اکابرین اور جید علماء کی پرانی نایاب تقاریر اور یوٹیوب پر پہلی مرتبہ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سننے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور فرمائیں۔ رسماں کوئی نہیں، ہوٹلاں دے بڑے بڑے بجٹ کوئی نہیں، نکاح دی اصل کی ہے سادگی۔ اسی کدی عمل کیتا؟ ساڈا تے نک نہیں نہ رہندا برادری دے اندر، برادری چ نک رہنا چاہیے۔ نبی نال تعلق ٹوٹ جائے تو ٹوٹ جائے، کیڑی لوڑ ہے پیغمبر نال تعلق رکھن دی؟ تے میرے تیرے معاشرے دے اندر نکاح دے دن طے ہو جان صحیح، ایک باری مہینہ دو مہینے اسی محلے نو کدی چین دے نال سون بھی نہیں دیتا۔ ڈیک چلتے نے پہ جنہ چیزاں تو میرے مصطفیٰ نے منع کیتا اسی وہی کرنے پہ۔ آقا فرماتے نے بعثت لأتمم مکارم الاخلاق، جیڑیاں چیزاں اخلاق نو تباہ کرنے والیاں نے، آقا فرماتے نے انہاں نو توڑن واسطے مینوں بھیجیا گیا ہے۔ تے اے ڈانس، ٹول، واجے، اے جنیاں چیزاں میوزک جیڑا ہے آقا اینو ختم کرنے واسطے آئے۔ تے مسلمان دی شادی انہاں دے بغیر ہوندی کوئی نہیں۔ آیت شادی ہو رہی ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی دا نکاح کرن لگے۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو آقا فرماندے نے آ جا نکاح واسطے، چند بندے لے کے آ جائی۔ تے میرے پیارے علی رضی اللہ تعالی عنہ برات لے کے آئے تے آ کے بیٹھے کتھے؟ مسجد نبوی دے کچے سین دے اندر۔ اور میں تے تو آنے شیخو پورے دا سب تو بڑا سب تو اچا میرج حال ہوئے تے نال برادری وچ نک نہیں رہندا، فوجی بینڈ لے کے آیا جے، میرا فلان نے انہیں انتظام کیتا ہے، فوجی بینڈ دے بغیر برات نہیں جاندی۔ آقا نالو تعلق ٹوٹ جائے تے ٹوٹ جائے، کی ضرورت ہے؟ اور کلمہ ایک واری پڑھ لے تے جنت لب بھی جانی ہے۔ واہ مسلمان، افسوس تیرے کردار تے، تو تے اپنا کوئی کام بھی نبی والا نہ رکھ سکیا، تے جا رہے نے ٹولا والے نال نے، تے برات جا رہی ہے مسلمان دی۔ کدی برات ہے؟ بولو کدی برات ہے؟ مسلمان دی۔ اور تانوں ایک گل بہتری دی نہ دساں، پوری دنیا دے اندر جننے مذاہب نے نا، یہودی، عیسائی، ہندو، سکھ، بدھ مت، جننے مذہب نے سوائے مسلمان دے، صرف ایک مسلمان ہے جنہیں اپنے پیغمبر نال وفا کرنے توڑ دیتی۔ یہ سارے مذاہب اپنی خوشی اور غمی ایک کرتے ہیں تے اپنے مذہبی عبادت خانے دے اندر کرتے۔ جاؤ معاشرے دے اندر ویکھو جا کے، عیسائیاں دا کوئی فوت ہو جائے نا، او دی میت انہاں کٹھے ہونا گرجے دے اندر، انہاں دی شادی ہوئے، انہاں اپنے مذہب دے مطابق نکاح کرنا گرجے دے اندر۔ ہندو اپنے عبادت خانے دے اندر، کوئی مر جائے تد بھی عبادت خانے دے اندر، خوشی آئے تد بھی عبادت خانے دے اندر۔ صرف باقی بچے ہیں تو مسلمان بچے ہیں۔
اینو پتہ ہے میں پیغمبر نال اعلان جنگ کرنا ہے، میں مصطفیٰ علیہ السلام نال اعلان بغاوت کرنی ہے۔ اینو پتہ ہے ڈھولاں نے لے کے جانے نے، کنجر لے کے جانے نے، مراسی نال لے کے جانے نے، بھنڈ لے کے جانے نے، تو جے مسجد وچ گیا تو کسی نے بہن دینا؟ مسلمان کہڑے رستے تے ٹر پہ ہے؟ تینوں روکن والا کوئی نہیں، سمجھان والا کوئی نہیں۔ اور سکھ جڑے نا، سکھ نبی علیہ السلام دے دنیا تے تشریف لے آن دے بعد سارے مذاہب جڑے نے باطل ہو گئے نے۔ کیوں جی ایویں ہی ہے نا، سارے مذاہب باطل ہو گئے نے، صرف مذہب سچا ہے، دین سچا ہے تے اسلام سچا ہے، میرے مصطفیٰ دی شریعت سچی۔ ہندوستان دا صدر بنے ہے، ساڈے تے نوجواناں نوں بزرگاں نوں شرم آندی ہے۔ سکھاں دے بڑے نے آکھیا کہ اپنے پورے جسم تو وال کٹنا نہیں، وہ داڑھی رکھ کے صدر بن گیا، انہیں اپنے وڈے دی گل منی ہے، انکار نہیں کیتا۔ اسی ذرا ہاتھ پھیر کے ویکھیے، اسی اپنے پیغمبر دی گل مننے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت علی المرتضیٰ آئے مسجد نبوی دے کچے سین دے اندر آ کے بہ گئے، برات آئی، نکاح کیتا ہے تے آمنہ دے لال علیہ السلام نے حضرت علی المرتضیٰ نے کیوں جی ادو جو اسی کرنے ہو نہیں سی سکتا، ہوں تے ساڈے معاشرے دے اندر مسلمان پہلے ہی شروع ہو جاندے نے، قاری صاحب کی کریے، پہلے منڈے دی شادی کرن لگیا کو کھڑاک تے ہونا چاہیے نا، تے کھڑاک پتہ جے کیویں دے؟ پھر میرے تیرے معاشرے چ پتہ ہی ہے نا، مہندی تاں سجدی جے نچے منڈے دی ماں، مہندی تاں سجدی نچے منڈے دا باپ، مہندی تاں سجدی جے نچے منڈے دی بہن، نچے منڈے دی خالہ او دی پھوپھی۔ انا للہ و انا الیہ راجعون۔ مسلمان ہے تیرا میرا معاشرہ ہے۔ پہلے لوگ آندے سی شادی کر لگے باہروں کنجر بلا لو، ہوں اسی باہر دے بند کیتے نے، گھر دے اندر ہی اپنے اسی وہ کام کر لیا۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بڑی سادگی نو ترجیح دیتی، مینوں تو سبق دیتا ہے سادگی کرو، سادگی اختیار کرو۔ آج جنہیں بزرگ نے بیٹے جوان نے بیٹیاں جوان نے شادیاں نہیں کرتے، کیوں؟ کی کریے شے پلے کوئی نہیں، آئے کہ شادی ہو رہے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی، اور روایت صحیح البخاری دے اندر 4052 نمبر حدیث ہے، میرے آقا علیہ السلام دے صحابی حضرت جابر بن عبداللہ قید رضی اللہ تعالی عنہ آندے نے کہ جگاں دے پیر علیہ السلام نے ایک دن میں نوں ویکھیا تے آقا کی فرماندے نے، حل نکاحت یا جابر قلت نام قال ماذا ابکرن ام سیبا قلت لا بل سیبا قال فحلا جاریتا تلاعبک قلت یا رسول اللہ
اللہ صلی اللہ علیہ وسلم ان ابی قتل یوم احد وترک 9 بنات کن لی 9 اخوات فکرہت ان اجمع الیہن جاریۃ خرقاء مثلہن ولکن امرأۃ تمشطہن وتقوم علیہن اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب ارحمہما کما ربیانی صغیرا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ومن آیاتہ ان خلق لکم من انفسکم ازواجا لتسکنوا الیہا وجعل بینکم مودۃ ورحمہ ان فی ذالک لآیات لقوم یتفکرون قال النبی صلی اللہ علیہ وسلم النکاح من سنتی فمن رغب عن سنتی فلیس منی او کما قال النبی صلی اللہ علیہ وسلم سامعین محترم،
اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس آیہ مبارکہ نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی مقدس کتاب دا 21واں پارے دا رکوع چھٹا، سورت دا نام سورہ روم، سورت دا رکوع تیسرا۔ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے مکہ معظمہ دے وچ نازل فرمایا۔ حضرات، انسان اپنی فطرت دے اعتبار نال تنہائی دا نہیں بلکہ معیت اور رفاقت دا محتاج پیدا ہویا ہے۔ ہر انسان او دے دل دے اندر ایک خواہش رکھی گئی ہے کہ او دا کوئی ہم سفر ہوئے، ہم راز ہوئے، کوئی اودا ساتھی ہوئے جس دے نال زندگی دی اس مسافت دیاں خوشیاں اور غم ونڈ سکے۔ رب ذوالجلال نے انسان دی اس فطرت نو اس فطری ضرورت نو پورا کرن دے واسطے ایک پاکیزہ محفوظ باعزت اور فطری رستہ رکھے ہے جس نو عام الفاظ دے اندر نکاح کیا جاندہ ہے، شادی آکھیا جاندہ ہے۔ اے نکاح کی شادی ہے کہ دو انساناں دے کٹھے رہن دا نا نہیں، بلکہ ایک شرعی اخلاقی اور سماجی وعدہ ہے۔ ایک دو دلانوں جوڑنا، خاندان بنانا اور پاکیزہ نسل انسانی نو اگے چلانا،
ਇਹਨੂੰ ਨਿਕਾਹ ਆਖਿਆ ਜਾਂਦਾ ਹੈ, ਸ਼ਾਦੀ ਆਖਿਆ ਜਾਂਦਾ ਹੈ। اور رب ذل جلال نے نا اس نکاح اور شادی نو اپنے قرآن دے الفاظ دے اندر اس طرح بیان کیتا ہے، انسان وَأَخَذْنَا مِنْكُمْ مِيثَاقًا غَلِيظًا، یہ بڑا پختہ وعدہ ہے۔ اور اسلام نے نا اس شادی نو نکاح نو بندیاں دے واسطے سکون، رحمت اور محبت دا ذریعہ بنا دیتا ہے۔ اور رب ذل جلال نے اس وجہ تو یہ اعلان فرمایا ہے، ذرا قرآن دے الفاظ تے غور کر لے اجے۔ اللہ فرماتے نے وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُم مَّوَدَّةً وَرَحْمَةً إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِقَوْمٍ يَتَفَكَّرُونَ۔ ترجمہ کیے، ترجمے تے غور کر لے اجے۔ اللہ فرماندے نے دنیا دے اندر زندگی بسر کرنے والے ہو، وَمِنْ آیاتی، اے دے وچ تواڈے واسطے نشانیاں نے، ان خلق لکم من انفسکم ازواجا، اللہ ذل جلال نے تواڈے وچوں ہی تواڈے واسطے بیویاں پیدا فرما دتیاں نے۔ کیوں؟ وَجَعَلَ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا، اے بیویاں تواڈے واسطے سکون دا ذریعہ بنا دتیاں نے، محبت دا ذریعہ بنا دتیاں نے۔ وَجَعَلَ بَيْنَكُم مَّوَدَّةً وَرَحْمَةً، اللہ ذل جلال فرماندے نے ان اپنی بیویاں دے کل جاؤ، آرام سکون حاصل کرو، اور اللہ فرماندے نے ایدے نال میں تواڈے درمیان محبت پیدا کر دیتی ہے، تواڈے درمیان دوستی دا تعلق بنا دیتا ہے۔ اور ہم ذرا غور کر لے اجے، میرے تیرے معاشرے دے اندر نا رب نے محبت اور دوستی دا تعلق کیڑا رکھے ہے، اور اج مسلمان نے محبت تے دوستی دا تعلق کیڑا بنا لیا ہے۔ اور جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، آقا فرماندے نے النکاح من سنتی، اے نکاح میری سنت ہے، فَمَنْ رَغِبَ عَنْ سُنَّتِي، تے جیڑا بندہ میری سنت تو منہ موڑ جاندا ہے، اے بھی منہ موڑنا دے۔ آج جیڑے ساڑے معاشرے دے اندر بیماریاں پیدا ہو چکیاں نے نا، کی کریے؟ اجے شے ہی کوئی نہیں، باپ آندا گھر شے کوئی نہیں، ماں آندی ہے گھر شے کوئی نہیں، تے بیٹیاں تے بیٹے او باہر محبتاں دوستیاں دیاں پینگا وداندے نے پہ، باہر برائی دا ارتکاب ہو رہا ہے، تے ماں باپ سوچ دے نے کہ چلو باہر ہی ہے نا، جدو اپنے پیراں تے کھڑا ہون جوگا ہو جائے گا ادو شادی کران گے، جدو کمائے گا
تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا نکاح میری کیے، بولو ذرا، نکاح کیے سنت ہے، تے بعد آندے نے نکاح تے کر لواں گے پھر ذمہ داریاں بڑیاں نے، عبادت نہیں ہوندی، تے آؤ نا ذرا نوٹ کر لو، میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، روایت صحیح البخاری دے اندر 5063 نمبر حدیث ہے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دا فرمان، حضرت انس رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دیگر ازواج مطہرات جیڑیاں نے اے اپنے گھر دے اندر بھی عبادت کردیاں نے، لوگ پوچھن واسطے ہوندے نے، سوال کرتے نے، تے 3 بندے آئے تے آ کے سوال کیتا ہے تے آندے نے اما جان آقا علیہ السلام دی عبادت دا کی طریقہ ہے؟ ازواج مطہرات میرے آقا علیہ السلام دیاں بیویاں اپنے پیغمبر دی اپنے خاوند دی عبادت دا طریقہ دس دیاں نے۔ اے 3 بندے ایسے انہاں وچوں ایک کہن لگا آندا ہے آقا اینی عبادت فرماندے نے، آقا دے پیر سج جاندے نے، آقا اینی عبادت کرتے نے۔ ایک کہن لگا کہ میں ہن عبادت ہی کرتا جاواں گا، دن نو بھی عبادت کراں گا، رات نو بھی میں عبادت کراں گا۔ دوسرا کہن لگا کہ میں ہن شادی نہیں کراں گا، شادی نے جو پہ گیا نا تے میری عبادت رہ جائے گی۔ تیجا کہن لگا آندا میں روزے ہی رکھدا جاواں گا۔ ایک گلاں کردے نے گئے، گلاں کردے کردے باہر نکلے تے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے تے آقا پتہ کی فرماندے نے، انہاں دے کولوں پوچھدے نے انتم الذین قلتم کذا و کذا اما واللہ انی لاخشاکم للہ واتقاکم لہ لکنی اصوم وافطر واصلی وارقد واتزوج النساء فمن رغب عن سنتی فلیس منی۔ جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اور میرے او پروانے ہو کیویں دیاں گلاں کر رہے ہو، کیویں دیاں گلاں کرتے جے بے، اور سن لو میں رب دا نبی تواڈے نالوں زیادہ اللہ دا ڈر رکھن والا، تواڈے نالوں بھی زیادہ رب کولوں ڈرن والا، میں تواڈے نالوں ہی زیادہ تقوی والا، لیکن گل سن لو میری، میں محمد صلی اللہ علیہ وسلم میں روزے رکھنا بھی ہاں، افطار بھی کرنا، چھڈ بھی دینا۔ آقا فرماندے نے میں نماز پڑھنا بھی ہاں، رات نو آرام بھی کرنا، تے میرے آقا فرماندے نے میں شادیاں بھی کیتیاں نے، میریاں بیویاں بھی موجود نے، تواڈے وچوں جڑا بندہ میری کسے بھی سنت تو منہ موڑ جائے گا اس بندے دا تعلق محمد نال نہیں ہو سکدا صلی اللہ علیہ وسلم۔ تے آقا فرماندے نے
یا معاشر الشباب من استطاع الباءۃ فلیتزوج فإنه اغض للبصر واحسن للفرج ومن لم يستطع فعليه بالصوم فإنه له وجاء۔ آقا فرماتے ہیں نوجوانوں تواڈے وچوں جیڑا بھی طاقت رکھدا ہے، نکاح دی طاقت رکھدا ہے، او شادی کرے۔ جیڑا نکاح دی طاقت رکھدا او شادی کرے۔ نکاح جیڑا ہے آقا فرماندے نے اکھاں دے اندر شرم و حیا پیدا کر دیندا ہے۔ نکاح جیڑا ہے بندے دی عزت بچ جاندی ہے۔ تے آقا علیہ السلام فرماندے نے جیڑا نکاح دی طاقت نہیں رکھدا اور روزے رکھے۔ کیا جی آج تک عمل ہو رہا ہے؟ عمل ہو رہا ہے؟ اور آؤ میرے تیرے معاشرے دے اندر نوجوان بیٹیاں گھراں دے اندر بیٹھیاں نے، نوجوان بچے پریشان نے، معاشی بوجھ دے تھلے دب چکے نے، تے شادیاں سالاں دے سال ٹلدیاں رہندیاں نے، اور نکاح دے اندر تاخیر جیڑی ہے یہ دے نال معاشرے دے اندر فتنے فتنے پیدا ہو رہے ہیں، گناہ دے راستے کھول دے نے، خانداناں دے اندر بے چینیاں پھیلدیاں جا رہی ہیں، تے معاشرہ جڑا انتشار دا شکار ہو رہا ہے۔ آمینہ دے لال علیہ السلام نے فرمایا جدو بیٹی بیٹا بالغ ہو جائے انہاں دی شادی کر دیو۔ بیٹی تے بیٹا بالغ ہو جائے انہاں دی شادی کر دیو۔ اسی کرنے نبی دے امتی ہیں نا، سونے تیرے امتی ضرور ہاں پر عمل واسطے نہیں۔ جے تیری سنت تے عمل کر لیا پھر سانو امتی کون رکھے گا؟ اسلام دے اندر جہیز کوئی فرض نہیں، فضول خرچی رسم و رواج، اور اج میرے تیرے معاشرے دے اندر کی ہو رہا ہے؟ اینی وضاحت کی ضرورت کوئی نہیں، معاشرے دا ہر فرد و بشر اس گل تو آگاہ۔ اور آؤ جیڑے یہ چاہتے ہیں نا کہ اسی نبی دی سنت تے عمل کریے تے پھر نکاح واسطے آسانیاں پیدا کرنیاں پین گیا۔ پتا دے کیویں میرا تیرا معاشرہ کیڑے پاسے جا رہا ہے؟ نکاح نو روک دیتے، زنا دے دروازے کھول دیتے، ڈیمانڈا ہر پاسے، اینا کچھ ہوئے گا دیو گے تے پھر شادی ہو سکتی ہے۔ ایک شادی ہو رہی ہے، ذرا غور کر لے آجے۔ آقا فرماندے نے فَمَنْ رَغِبَ عَنْ سُنَّتِي فَلَيْسَ مِنِّي، اور جیڑا بندہ میری سنت تو میرے طریقے تو منہ موڑ جاندا ہے او میری امت دے وچوں ہی نہیں۔ تو آؤ ذرا حدیث دے الفاظ سن لو، صحیح البخاری دی روایت ہے، 5159 نمبر حدیث ہے۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد، اچھی کہہ دیو، زنگ لگ جاندہ ہے زباناں نو درود پڑھن واسطے، محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت انس رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے تے کی آندے نے اقام النبی صلی اللہ علیہ وسلم بین خیبر والمدینہ
सलासन युबना अलई बिसफियत बिन्त हुयैन फदाउतुल मुस्लिमीन इला वलीमतिही फमा कान फिहा मिन खुबसिन वला लाहमिन अमरा बिल अंताइफा उल्किया फिहा मिनत तमारी वल अकिती वसमनि फकानत वलीमतहु औ कमा कालन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम। ओ कड़ियाल दे बुजुर्गो, कड़ियाल दे बासियो, इस हदीस नू नोट कर लो। जग्गां दे पीर रब दे हबीब जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मदीना तजबा ते खैबर दे दरमियान 3 दिन तक मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने क़याम फरमाया ते जग्गां दे पीर रब दे हबीब जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अल्लाह दे हुक्म दे नाल हजरत सुफैया बिनते हुयई दे नाल निकाह कर लिया ते जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलाम ने 3 दिन तक आमिना दिलाल अलैहिस्सलाम ने खलवत फरमाई ते मेरे आका अलैहिस्सलाम ने मुसलमानां नू जेड़े सहाबा नाल ने उन्हां नू वलीमे ते बुलाया। आका अलैहिस्सलाम ने वलीमा कीता ते बरात गई। आका वलीमा फरमाते ने बुजुर्गो, माओ ते बुजुर्गो गल नोट कर लो। मेरे आका अलैहिस्सलाम ने वलीमा कीता ते उस वलीमे दे अंदर फमा कान फीहा मिन खुबजिन वला लहमिन, उस वलीमे दी दावत दे अंदर, उस वलीमे दे अंदर रोटी भी कोई नहीं ते गोश्त दी बोटी भी, रोटी भी कोई नहीं ते गोश्त भी, बोलो कोई नहीं। दस्तरखान बिछान दा हुक्म दे दिता ते आमिना दे लाल अलैहिस्सलाम दस्तरखान विच जांदा वलीमे दा ते मेरे आका अलैहिस्सलाम ने उस दस्तरखान ते खजूरां रखियां ने, घ्यो रखिया ते पनीर रख दिता ते कड़ियाल वालिया ऐ मेरे मुस्तफा दा वलीमा सल्लल्लाहु अलैहि वसल्लम। इस हदीस तो पहली गल जेड़ी समझ विच आई, निकाह दी बुनियाद जेड़ी है मुहब्बत, सकून ते आपस दे अंदर इतमाद ते हुंदी है। मेरे आका अलैहिस्सलाम ने सफर के अंदर भी निकाह फरमाया, खलवत इख्तियार की थी ताकि दिलों के अंदर उल्फत मुहब्बत पैदा हो जाए। ते दूजी गल जिहड़ी समझ विच आई इस हदीस तो कि वलीमा जिहड़ा ओहदा मियार शानो शौकत, और वलीमे दा मियार ए नहीं बकरे दा गोश्त है, बड़ा कीमती वलीमा। जग्गां दे पीर अलैहिस्सलाम ने निकाह करके वलीमा करके मैनू तुहानू सबक दे दिता है। अल्लाह सानू ये ते अमल करने वाला बना दे। और तीजी गल दी समझ आई हदीस तो कि इस्लाम अंदर शादियां दी असल अहमियत जेड़ी है वो सादगी है, तकवा परहेजगारी है। रस्मां कोई नहीं, होटलों दे बड़े बड़े बजट कोई नहीं। निकाह दी
اصل کی ہے سادگی. اسی کدی عمل کیتا؟ ساڈا تے نک نہیں نہ رہندا برادری دے اندر. برادری چ نک رہنا چاہیے. نبی نال تعلق ٹوٹ جائے تو ٹوٹ جائے. کیڑی لوڑ ہے پیغمبر نال تعلق رکھن دی؟ تے میرے تیرے معاشرے دے اندر نکاح دے دن طے ہو جان صحیح ایک باری. مہینہ مہینہ دو مہینے اسی محلے نو کدی چین دے نال سون بھی نہیں دیتا. ڈیک چلتے نے پہ جنہ چیزاں تو میرے مصطفیٰ نے منع کیتا اسی وہی کرنے پہ. آقا فرماتے نے بعثت لأتمم مکارم الاخلاق. جیڑیاں چیزاں اخلاق نو تباہ کرنے والیاں نے آقا فرماتے نے انہاں نو توڑن واسطے مینوں بھیجیا گیا ہے. تے اے ڈانس ٹول واجے اے جنیاں چیزاں میوزک جیڑا آقا اینو ختم کرنے واسطے آئے. تے مسلمان دی شادی انہاں دے بغیر ہوندی کوئی نہیں. آیت شادی ہو رہی ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی دا نکاح کرن لگے. حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو آقا فرماندے نے آ جا نکاح واسطے چند بندے لے کے آ جائی. تے میرے پیارے علی رضی اللہ تعالی عنہ برات لے کے آئے. تے آ کے بیٹھے کتنے مسجد نبوی دے کچے سین دے اندر. اور میں تے تو آنے شیخو پورے دا سب تو بڑا سب تو اچا میرج حال ہوئے. تے نال برادری وچ نک نہیں رہندا. فوجی بینڈ لے کے آیا جے آ میرا فلان نے انہیں انتظام کیتا ہے. فوجی بینڈ دے بغیر برات نہیں جاندی. آقا نالو تعلق ٹوٹ جائے تے ٹوٹ جائے کی ضرورت ہے. اور کلمہ ایک باری پڑھ لیا تے جنت لب بھی جانی ہے. واہ مسلمان افسوس تیرے کردار تے تو تے اپنا کوئی کام بھی نبی والا نہ رکھ سکیا. تے جا رہے نے ٹولا والے نال نے تے برات جا رہی ہے مسلمان دی. کدی برات ہے؟ بولو کدی برات ہے؟ مسلمان دی. اور تانوں ایک گل بہتری دی نہ دساں. پوری دنیا دے اندر جننے مذاہب نے نا یہودی عیسائی ہندو سکھ بدھ مت جننے مذہب نے سوائے مسلمان دے صرف ایک مسلمان ہے جنہیں اپنے پیغمبر نال وفا کرنے توڑ دیتی. یہ سارے مذاہب اپنی خوشی اور غمی ایک کرتے نے تے اپنے مذہبی عبادت خانے دے اندر کرتے. جاؤ معاشرے دے اندر ویکھو جا کے عیسائیاں دا کوئی فوت ہو جائے نا او دی میت انہاں کٹھے ہونا گرجے دے اندر. انہاں دی شادی ہوئے انہاں اپنے مذہب دے مطابق نکاح کرنا گرجے دے اندر. ہندو اپنے عبادت خانے دے اندر کوئی مر جائے تد بھی عبادت خانے دے اندر خوشی آئے تد بھی عبادت خانے دے اندر. صرف باقی بچے تے مسلمان بچے ہیں. انہوں پتہ ہے میں پیغمبر نال اعلان جنگ کرنا ہے. میں مصطفیٰ علیہ السلام نال اعلان بغاوت کرنی ہے. انہوں پتہ ہے ٹولاں نے لے کے جانے نے کنجر لے کے جانے نے مراسی نال لے کے جانے نے پھنڈ لے کے جانے نے. تو جے مسجد وچ گیا تو کسی نے بہن دینا
مسلمان کہڑے رستے تے ٹر پیا ہے؟ تینوں روکن والا کوئی نہیں، سمجھان والا کوئی نہیں۔ اور سکھ جڑے نا، سکھ نبی علیہ السلام دے دنیا تے تشریف لے آن دے بعد سارے مذاہب جڑے نے باطل ہو گئے نے۔ کیوں جی نہیں ہے نا، سارے مذاہب باطل ہو گئے نے، صرف مذہب سچا ہے، دین سچا ہے تے اسلام سچا ہے، میرے مصطفیٰ دی شریعت سچی۔ ہندوستان دا صدر بنے ہے، ساڈے تے نوجواناں نوں بزرگاں نوں شرم آندی ہے۔ سکھاں دے بڑے نے آکھیا کہ اپنے پورے جسم تو وال کٹنا نہیں، وہ داڑھی رکھ کے صدر بن گیا۔ انہیں اپنے وڈے دی گل منی ہے، انکار نہیں کیتا۔ اسی ذرا ہاتھ پھیر کے ویکھیے، اسی اپنے پیغمبر دی گل مننے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت علی المرتضی آئے مسجد نبوی دے کچے سین دے اندر آ کے بہ گئے۔ برات آئی، نکاح کیتا تے آمنہ دلال علیہ السلام نے حضرت علی المرتضی نے، کیوں جی ادوں اے جو اسی کرنے ہو نہیں سی سکتا، ہوں تے ساڈے معاشرے دے اندر مسلمان پہلے ہی شروع ہو جاندے نے، قاری صاحب کی کریے؟ پہلے منڈے دی شادی کرن لگیا کو کھڑاک تے ہونا چاہیے نا، تے کھڑاک پتہ جے کیویں دے؟ پھر میرے تے معاشرے چ پتہ ہی ہے نا، مہندی تاں سجدی جے نچے منڈے دی ماں، مہندی تاں سجدی نچے منڈے دا باپ، مہندی تاں سجدی جے نچے منڈے دی بہن، نچے منڈے دی خالہ او دی پھپھی۔ انا للہ و انا الیہ راجعون۔ مسلمان ہے تیرا میرا معاشرہ ہے۔ پہلے لوگ آندے سی شادی کر لگے باہروں کنجر بلا لو، ہوں اسی باہر دے بند کیتے نے، گھر دے اندر ہی اپنے اسی وہ کام کر لیا۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بڑی سادگی نو ترجیح دیتی۔ مینوں تو سبق دیتا ہے سادگی کرو، سادگی اختیار کرو۔ آج جننے بزرگ نے، بیٹے جوان نے، بیٹیاں جوان نے شادیاں نہیں کرتے، کیوں؟ کی کریے، شے پلے کوئی نہیں۔ آئے کہ شادی ہو رہے، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی، اور روایت صحیح البخاری دے اندر 4052 نمبر حدیث ہے، میرے آقا علیہ السلام دے صحابی حضرت جابر بن عبداللہ قید رضی اللہ تعالی عنہ آندے نے کہ جگاں دے پیر علیہ السلام نے ایک دن میں نوں ویکھیا تے آقا کی فرماندے نے، حل نکاحت یا جابر قلت نام قال ماذا ابکرن ام سیبا قلت لا بل سیبا قال فحلا جاریتا تلاعبک قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم
वसल्लम इन्ना अबी कुतिला यौम उहदिन व तारका तिसा बनातिन कुन्ना ली तिसा अखवातिन फकरिहतु अन अजमा इलैहिन जारियतन खरका मिसलहुन्ना वलाकिन इमराअतन तमशुतुहुन्ना व तकूमु अलैहिन्ना काला असबता औ कमा काल नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम। जगां दे पीर रब दे हबीब जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक दिन हजरत जाबर बिन अब्दुल्ला रजी अल्लाह ताला अन्हु नु वेखिया ते हजरत जाबर आंदे ने मैनू वेखिया ते आमिना दलाल अलैहिस्सलाम फरमांदे ने ए प्यारे जाबर शादी कर लिया, प्यारे जाबर शादी कर लिया। ते मैं आख्या जी सोने महबूबा गल बड़ी नुक्ते दी जे जेड़ियां खानदान ते बरादरियां दे अंदर डांगा चुकियां ने कि जे मैं फलां ना बुलाया ते ओ नाराज हो जाएगा, फलां भी नाराज हो जाएगा। क्यों? उन्हें मैनू बुलाया सी, मैंने उंदरा लिया सी, फलां ना बुलाया ते मेरा न्यूंदरा किथे जाएगा। आ मुसलमान न्यूंदे हिंदुआं दे कम तू किथों दा मुसलमान बन गया? आका अलैहिस्सलाम ने वेखिया ना। नौजवानों गल तुसी भी नोट कर लो। आका फरमांदे ने ओ प्यारे जाबर रजी अल्लाह ताला अन्हु शादी कर ली है? जी आका। आका ने नहीं फरमाया जाबर तू भी मदीने विच मैं भी मदीने विच, किन्नी को आबादी है मदीने दी, मैनू पूछना ही गवारा नहीं हो कीता। अल्लाह अल्लाह। आका ने यह फरमाया नहीं, जाबर नबी कौन है? शहर के अंदर है, तू पूछे ही नहीं। मेरे आका ने नाराजगी का इजहार किया ते नबी दा उम्मती रहिंदा ये ते फिर सालां दे साल हथ चुकी होंदी है। मैं इन्नियां शादियां ते बुलाया ते आप इन्हें बुलाया ही ना। ते जग्गां दे पीर रब दे हबीब जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया प्यारे जाबर किसे कुंवारी लड़की नाल शादी कीती हो या किसे खामद वाली नाल की मतलब है? किसे मुतलका नाल शादी कीती है या बेवा नाल शादी कीती है? ते हजरत जाबर रजी अल्लाह ताला अन्हु अर्ज करते ने सोने महबूबा अल्लाह के नबी जी मैं बेवा औरत दे नाल शादी कीती है ते मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने फहल्ला जारियतन तुलाइबका। ए प्यारे जाबर किसे कुंवारी लड़की दे नाल शादी करदा, अपनी हम उम्र दे नाल शादी करदा, तू ओदे नाल खेलदा, ओ तेरे नाल खेलदी, तुहाडे जिंदगी दे दिन अच्छे गुजर जांदे। ते मेरे आका जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नो हजरत जाबर रजी अल्लाह ताला नो अर्ज करते ने सोने महबूबा नौजवानों नौजवान बेटियों बेटियों गल नोट कर ले अजे। हजरत जाबर रजी अल्लाह ताला अन्हु अर्ज करते ने सोने महबूबा मेरे अब्बू जी मैदाने ओहद दे अंदर शहीद हो गए ते सोने जदों घर दे विचों निकलन लगे ते मेरे अब्बू जी मैनू एक वसीयत करके गए। मेरे अब्बू जी कहन लगे ए जाबर बेटे ए मेरिया 9 बेटियां
بیٹیاں گھر دے اندر موجود نے، اے پیارے بیٹے انہاں میریاں 9 بیٹیاں دا خیال رکھی سونیا، میرا باپ تے میدان جنگ دے اندر شہید ہو گیا تے اللہ دے نبی جی اگر میں کسے جوان کسے باکرا کنواری لڑکی دے نال شادی کردا تے سونیا محبوبہ میریاں انہاں 9 بہناں دا خیال کون رکھدا؟ سونے انہاں دا پھر خیال کون کردا؟ اللہ دے نبی جی میں اپنے باپ دی وصیت تے عمل کر کے اپنیاں خواہشاں نو سامنے نہیں رکھیا، سونے محبوبہ زیادہ عمر والی عورت دے نال شادی کیتی ہے کہ اے آ کے میریاں انہاں 9 بہناں نو اپنیاں بیٹیاں دی طرح رکھے گی۔ وہ کتھے نے جڑے آندے نے ساڈی بیٹی پڑھی لکھی ہے، سسرال دے وچ خاوند دے باپ دی، ساس دی، سورے دی، ننانا نو، دیورا جیٹھا نو انہوں نے پکا کے نہیں دے سکتی، شریعت دے وچ ہے ہی کوئی نہیں، کیوں جی ایویں ہی ہے نا؟ شریعت وچ کتھے لکھی ہے؟ جے شریعت دے اندر منع ہوندا تے آقا علیہ السلام روک دیندے، آقا اتھے ہی روک دیندے، جابر وہ تیری ذمہ داری ہے تیری بیوی دی نہیں، آقا منع کر دیندے۔ تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے پتہ دے پھر کی فرمایا؟ قال اصابتا، اے جابر پیارے تو چنگا کیتا ہے، تو ٹھیک کیتا ہے، بڑا چنگا کم کیتا ہے۔ تے اس حدیث تو پتہ کی لگا ہے کہ جگاں دے پیر پہلی گل جڑی سمجھ وچ آئی، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم تے میرے آقا دے صحابہ اپنی ذاتی زندگی دے فیصلیاں دی تشہیر نہیں سی کرتے، ذاتی زندگی دے فیصلیاں دی نمود و نمائش شہرت کی تھی نہیں کی تھی، کارڈ چھپائے میرے تواڈے نالوں ساڈا پکیزہ معاشرہ کہ مصطفیٰ دا معاشرہ بڑا پکیزہ سی، لیکن حدیث تو پتہ لگا صحابہ نے بھی ذاتی زندگی نو ذاتی زندگی دے فیصلے نو نمود و نمائش واسطے نہیں سی رکھیا، تشہیر نہیں سی کی۔ حضرت جابر نے رضی اللہ تعالی عنہ خاموشی نال شادی کی تھی، کوئی غیر ضروری دعوت نہیں کی تھی تے نہ ہی خرچہ نہ کیتا۔ پتہ لگا نکاح دا مقصد لوکاں نو وکھانا نہیں، اپنی دینی ضرورت نو پورا کرنا ہے، لوگاں نو وکھانا تے میرا تیرا معاشرہ پتہ دے کی ہے؟ جنہ بیٹیاں دے چہرے نو گھر دے اندر آسمان دے سورج نے کدی نہیں سی نہ ویکھیا تے میرج ہال وچ پرائے ویندے نے پہ، اوتھے غیرت دا جنازہ نہیں نکلتا۔ جس باپ نے جس ماں نے بڑے لاڈ پیار نال پالے ہے، شریعت دی حدود وچ رکھے ہے، شادی والے دن آغاز ہی جڑا ہے ان بے پردہ کر کے کر دیتا ہے، تے پھر آندے نے جی گھر اسی پردہ کرانا ہے، میرج آج بڑا پردہ کرایا ہی، سارے جہان نو نمائش کر کے وکھایا ہی، تیری غیرت اس وقت جاگی نہیں۔ اور پردے دی بات آمینہ دے لال علیہ السلام کو پوچھا گیا آقا ارائیت الحم، دیور دے بارے تے دسو۔ آقا فرماندے نے الحم والموت، دیور موت ہے، دیور اور بولو دیور موت ہے، گھر دے اندر دیور تو بھی پردہ ہے،
اسی کتنے ٹر گئے ہیں، ساڈا معاشرہ کتنے گیا ہے؟ تے دوسری گل حدیث تو سمجھ آئی کہ اسلام نے شادی نو اینا آسان رکھے ہے، صحابہ اپنی زندگی دے اندر سادگی دے اندر نکاح کرتے اور کسی تکلف دے بغیر اپنی زندگی بسر کرتے، نہ جہیز، نہ وری، نہ برات، نہ رسم و رواج، صرف 2 گواہ تے نکاح، 2 گواہ تے بس۔ اے تو اسلام نے رکھے۔ اے اج کوٹ میرج کیوں ہو رہے ہیں؟ جدو باپ نے تے ماں نے اپنی بیٹی اور بیٹے نو جوان ہونے دے بعد، بالغ ہونے دے بعد نکاح نہیں کیتا، ادھا رزلٹ کوٹ میرج کی شکل چ نکلتا پیا۔ اور تیسری گل یہ سمجھ آئی کہ شادی دی اصل جیڑی ہے نا، ویکھن دی چیز کیویں؟ لڑکی دا کردار ویکھیا جائے، او دی دینداری ویکھیا جائے، گھر سنبھالن دی او دی اہمیت ویکھی جائے۔ یہ نہ ویکھیا جائے اے بیوہ ہے، اے زیادہ عمر دی ہے، یہ نہ ویکھیا جائے، وہ دی نیکی، تقوی، طہارت ویکھیا جائے۔ اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی صحیح البخاری دے اندر آقا فرماندے نے تنکح المرأة لأربعین لمالها ولحسبها وجمالها ولدینها فاظفر بذات الدین تربت یداک۔ آقا فرماندے نے جدوں نکاح دی واری آئے، 4 چیزاں دی وجہ تو عورت دے نال نکاح کیتا جاندا ہے، او دے مال دی وجہ تو، او دے خاندانی شرافت دی وجہ تو، او دی خوبصورتی دی وجہ تو، او دے دین دی وجہ تو۔ آقا فرماندے نے نکاح کرنا تے او دے دین دی وجہ تو کرے اجے، اور جیڑا دین ویکھ کے نکاح نہیں کرتا، باقی 3 چیزاں ویکھ کے نکاح کرتا ہے، آقا نے او دے واسطے بد دعا کر دیتی ہے، تربت یداک، تیرے ہاتھی مٹی دے اندر لپڑ جان، پچھتاندہ ہی رہیں، پچھتاندہ ہی رہیں باقی زندگی دے اندر۔ اور حضرت جابر رضی اللہ تعالی عنہ بیوہ دے نال نکاح کر کے نا یہ دسیا ہے کہ میں اپنے باپ دا بھی وفادار ہاں، پیغمبر زمان دا بھی وفادار ہاں۔ میرے مصطفیٰ نے بیوہ نال بھی نکاح کیتے نے، متعلقہ نال بھی کیتے نے۔ اج میرے تیرے معاشرے سے نہیں جی کواری بچی ہونی چاہیے، جیڑی بیوہ متعلق ہے وہ تہجد گزار بھی ہوئے، وہ نہ شادی کرنے واسطے کوئی تیار ہی نہیں۔ دعا کرو اللہ سانو عمل کرنے والا بنا دے۔ تے دوسری بات، شادی کرنی ہے تو پھر ولیمہ بھی کرنا ہے۔ شادی تے غیر ضروری ایک کام کرنے نہیں، ولیمہ کرنا ہے۔ جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ نکاح کیتا ہے، حق مہر دیتا ہے، ولیمہ کیتا ہے۔ میرے تیرے معاشرے حق مہر بھی جی چلتا پہ میں پہلے دس چکیا، ایک بیوی دا حق ہے نکاح، حق مہر جڑا ہے اسی نک رکھنے ہیں معاشرے دے اندر 10 لاکھ 20 لاکھ 40 لاکھ حق مہر لکھ لو، 20 تولے زیور لکھ لو، پر دینا میرے بھائیو یہ بیوی دا حق ہے، حق مہر بیوی نو فوری ادا کرنا چاہیے، اللہ اے بھی ادا کرنے والا بنا دے بھی۔ تے ولیمے دے اندر نا ایک کام اور بڑا ہوندا ہے، امیر ہے تو نے سارے امیر بلا لینا، کیوں جی ایویں ہی ہے نا، نہیں ماڑیا نال میرا کی جوڑ ہے۔ تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، صحیح بخاری دی روایت ہے، 5177 نمبر حدیث ہے، آقا فرماندے نے شر الطعام تعاون الولیمہ یدعى الاغنیاء ویترک الفقراء ومن ترک الدعوة فقد عصى الله ورسولہ صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے نے ولیمے دا او کھانا بدترین کھانا ہے جدے وچ امیر نو بلایا جائے تے غریب نو چھڈیا جائے، مالدار نو بلا لیا لفافے جو لینے نے تے غریب کو کی ملنا ہے۔ آقا فرماتے ہیں سب تو بدترین ولیمہ کھانا ہوئے جدے وچ امیراں نو بلایا جائے تے غریباں نو چھڑ دیتا جائے، مسکیناں نو نہ بلایا جائے۔ تے میرے آقا فرماتے ہیں جس بندہ اگر کوئی بندہ کسی نو ولیمے دی دعوت دے دیندا ہے تے اس بندے نو چاہیے ولیمے تے جائے۔ آقا فرماتے ہیں جنہیں ولیمے دی دعوت دا انکار کیتا ہے انہیں اللہ دا تے او دے رسول دا انکار کر دیتا ہے۔ اللہ سانو ان چیزوں کو سمجھن والا بنا دے، اللہ سانو عمل کرنے والا بنا دے۔ حضرات اے فضول رسم و رواج چھڈ دیو، نکاح نو آسان کرو۔ بیٹی بالغ ہو گئی ہے، بیٹا بالغ ہو گیا ہے، انہاں دے نکاح کر دیو۔ اگر غریب نے قرآن آندا ان یکونوا فقراء یغنیہم اللہ من فضلہ، اگر غربت بھی ہے تے اللہ اپنے فضل نال غنی کر دے گا۔ اللہ مینوں تے تانوں عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام اکابرین اور جید علماء کی پرانی نایاب تقاریر اور یوٹیوب پر پہلی مرتبہ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سننے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور فرمائیں۔